ہر سال جدو حج دے موقع تے قافلے ہوندے آن پھر آپ جا کے سبحان اللہ انہاں دے خیمیاں وچ جا کے اوے حکمران بھی ہووے تے ایو جا ہووے بادشاہ بھی ہووے تے ایو جا ہووے اپنی رعایا دا اتنا خیال کرن والے سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ اج کل تے بادشاہاں نوں ملنا ہی بڑا مشکل ہے۔ اب میرے بھائیو ذرا توجہ فرمانا، یہ بھی تے وقت امیر المومنین ہے، یہ بھی تے وقت بادشاہ ہے۔ جدو حج مکمل ہو جاندی ہے پھر آپ جا کے انہاں دے خیمیاں وچ جا کے ملدے ہوندے آن، تعارف کردے ہوندے آن، ملدے تریوی ہجری دا عرصہ آ گیا، تریوی ہجری دا دور آ گیا ہے۔ اللہ اکبر۔ ملدے جدو یمنی خیمے دے کول آ گئے، یمنیاں کول آ گئے، سارے نال ملاقات کیتی ہے، پھر ایو سوال کیتا جی میں ہر سال پوچھ دے ہوندے آن سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ۔ ان میں آن والے مہمانان گرامی حضرت مولانا قاری القرآن خطیب القرآن خطیب اسلام حضرت مولانا اسماعیل بلوچ صاحب جو کہ بڑا لمبا دور دراز دا سفر کر کے تشریف لے آ رہے ہیں۔ شیخ صاحب دی تقریر سی رات قصور تو بھی اگے ساڑی محبت دی وجہ تو تشریف لے کر کے آئے۔ ماشاءاللہ حضرت مولانا اسماعیل بلوچ صاحب میں دعوت دیاں گا اپنے آن والے مہمانان گرامی نو آن اور سانو اللہ دے قرآن اور محبوب کبریا علیہ الصلاۃ والسلام دے فرمان دے نال ساڑے دلانو منور فرمان حضرت مولانا قاری محمد اسماعیل بلوچ صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ایک گل تو صحیح ہے، روزہ رکھے ہوئے تو پھر بلندہ گھاٹی ہے، پر جے میں روزہ رکھ کے سفر کر سکنا تے درس بھی دے سکنا، تسی بھی سلام دا جواب دے سکتے ہو۔ ذرا گج وج کے پتہ لگے سونے نبی دے غلامہ دا مجمع ہے۔ السلام علیکم۔ تے پیچھے انشاءاللہ مہمان ہور بھی آنے، اگر چھوٹی جی گزارش مان لو تھوڑی جی ہور کھول دے آواز، تھوڑی جی گزارش مان لو، بڑی مہربانی ہوئے گی، تھوڑا تھوڑا قریب ہو جاؤ، مہمان دے قریب ہو جاؤ تاکہ پیچھے آن والے نو ذرا آسانی ہوئے، ساڑیاں گردناں نو پھلان کے اگے نہیں آن گے، اسپیکر تو پیچھے ہو جاؤ۔ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم
بسم اللہ الرحمن الرحیم وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما تحب وترضى دل جان جد نالوڑائے دل جان جد نالوڑائے او دا نام محمد سوڑائے سبحان اللہ چاس نہیں آئی ذرا گاج کے کہو سبحان اللہ کیا بات ہے میں تاکیا کافی دیر ہو گئی سن دیاں شاید تھک گئے ہونگے پر ماشاءاللہ یہ جڑا علاقہ بہت ہی وفادار علاقہ ہے اور میں پہلے بھی اتھے آیا سی بڑیاں محبتاں ملی جان آج بھی ماشاءاللہ ملاقات کر کے تھکاوٹاں لائے گئیاں ذرا ایک باری بیداری دا ثبوت گج کے سبحان اللہ دی آواز دل جان جدے نالوڑائے او دا نام محمد سوڑائے او دا نام محمد سوڑائے انج رکھے عرب نے نا چن کے پیا کمب دا براک میں نا سن کے او دے ورگا بھلا کوئی ہوڑائے جدا نام محمد سوڑائے دل جان جدے نالوڑائے او دا نام محمد سوڑائے پہ ظلم زیادتیاں سیندے سن آوے کول مسیحا کہندے سن جن ظلم توان بچوڑائے او دا نام محمد سوڑائے او دا نام محمد سوڑائے وچ حشر دلو کی رول ویسن نبی امتانو اتھے بھول ویسن قیامت آلے دن وچ حشر دلو کی رول ویسن نبی امتانو اتھے بھول ویسن اور جن تیرے کم اتھے اوڑائے او دا نام محمد سوڑائے او دا نام محمد سوڑائے او دل جان جدے نالوڑائے او دا نام محمد سوڑائے او کی بیس پکر دے او شانات کی بیس پکر دے او شانات ان صد عرب اسمانات ان صد عرب اسمانات او جڑا فلکاں دا بنیا پروڑائے او دا نام محمد سوڑائے
دل جان جی دے نالونا ہے او دا نام محمد سونا ہے صلی اللہ علیہ وسلم۔ اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس سونے رب نے سانو سب نو انسان بنایا۔ یہ بھی اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس سونے رب نے سانو سب نو مسلمان بنایا۔ یہ بھی اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس سونے رب نے اس گئے گزرے دور وچ بھی الحمدللہ سانو اپنے گھر دے اندر جمع فرمایا۔ یہ بھی اس ذات دا بہت بڑا احسان ہے کہ جس سونے رب نے امام الانبیاء خطیب الانبیاء سید المرسلین امام کائنات خیر الورا شمس الضحیٰ بدر الدجا سر چشمہ صبر و رضا اور ساری کائنات دے سردار میرے اور تھوڑے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا امتی بنائے۔ صاحبوں، ساتھیوں، نوجوان بھائیوں، دوستوں، بزرگوں، ماشاءاللہ کافی عرصے تو بعد اللہ آج پھر تھوڑے چہرے اور تھوڑی ملاقات اور تھوڑی زیارت کروا رہے۔ میری دلی دعا ہے اللہ پاک اس مسجد نو، اس مرکز نو، قاری آصف صاحب نو بھی زیادہ تو زیادہ دین اسلام دا کام کرن دی اللہ توفیق عطا فرمائے اور اس مرکز نو رہندی دنیا تک آباد فرمائے۔ ساڑھے بھائی سفیان والا صاحب اور اسی طرح قاری آصف صاحب دیگر دوست احباب دی محبت بری دعوت حاضری ہوئی ہے۔ اللہ پاک میری حاضری اور تھوڑی تشریف آوری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ آج ماشاءاللہ 11ویں روزے دی افطاری ان قریب ہو رہی۔ کتنے خوش نصیب لوگ ہیں جڑے لوکانوں سحریاں کروا رہے ہیں اور افطاریاں کروا رہے ہیں۔ بڑے خوش نصیب لوگ۔ امام کائنات جناب محمد الرسول اللہ درود دی آواز نہیں آئی صلی اللہ علیہ وسلم۔ ہنے میرے تو پہلے ماشاءاللہ ساڑھے بڑے پیارے خطیب اسلام مسلک اہل حدیث دے ترجمان قاری محمد حنیف آجے صاحب درود پاک دے حوالے نال گفتگو فرما رہا۔ اللہ پاک انہوں نے صحت والی، ایمان والی، سلامتی والی لمبی زندگی عطا فرمائے۔ اجے بھی تسی درود نو پھر بھول جاؤ تو تھوڑی قسمت۔ حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ کسی نو افطاری کروا دے وے، افطاری کروا دے، فرمایا انہوں شان کی ملے گا جتنا روزے رکھن والے نو ثواب ملے گا اتنا افطار کران والے نو بھی ثواب ملے گا۔ یہ اللہ دی رحمت ہے سبحان۔ صحابہ کرام نے فرمایا سنیا اگر اسی افطاری نہ کروا سکیے انی طاقت نہ ہوئے جی میں حاجی راشد صاحب فرما رہے ہیں کچھ ملکی حالات ہی اس طرح دے ہو گئے وگرنہ ساڈا دل کردا ہے جی میں عربی لوگ اس طرح ترلے کر کے اپنے دسترخوان تے لوگاں نو لے اوندے او کدے وقت اللہ ساڈے تے لے آوے تے اسی لوکاں دی افطاریاں تے سحریاں کروا بھی ویکھو نا خواہش تاں ہوندی ہے نا لیکن انشاءاللہ ملکی حالات اللہ بہتر فرمائے گا اللہ اپنی رحمتاں دے نزول فرمائے گا اس رحمتاں اور برکتاں والے مہینے چ دعا کر جاؤ اللہ ساڈے ملکی حالات درست فرما دے فرمایا سونے اگر اسی رجا کے کھانا نہ کھلا سکیے تو پھر انی طاقتیں نہ ہوئے وسائل نہ ہوئے مال اتنا نہ ہوئے پھر اب بچے نے تھوڑا جا پیچھے کر
فرمایا پھر انج کرو ایک گھوٹ دودھ دے نال دودھ بھی نہ لبے ایک کھجور نال کرا دے افطاری کسے روزے دار اے بھی نہ لبے تو ایک گھوٹ پانی دے نال ہی کرا دیو اللہ دی رحمت پھر بھی جوش چاہ جاندی ہے فرمایا اللہ پھر بھی انہوں اتنا ہی ثواب دے گا جنہ افطار روزہ رکھا نالے نو ثواب ملے انہ افطار کرا نالے نو ثواب تو جرا رجا کے کھانا کھلا دے وے ہائے ہائے کیا بات ہے فرمایا جرا رجا کے کھانا کھلا دے وے دن قیامت دے اللہ دی ذات اس بندے نو رجا کے حوض کوثر دا پانی پلائے گا تے جنوں حوض کوثر دا پانی ایک گھٹ حوض کوثر دا مل گیا 50,000 سال تک پیاس لگنی نہیں کیا بات کیا بہرحال اے رمضان دے فضائل منا کے ماشاءاللہ تسی سن چکے ہو بات نکل آئی ہے ویسے کیونکہ حالات حاضرہ دے تحت اتنی بات کرنی ضروری آئی ویسے میں نے موضوع دیتا کہ عظمت والدین دے حوالے نال آؤ ذرا توجہ فرمانا ماں باپ بڑی وڈی بہار ہے ماں باپ بڑی وڈی نعمت ہے آؤ پھر اللہ دا قرآن سنو کیونکہ حاجی راشد صاحب دی فرمائش ہے دعا کرو اللہ حاجی صاحب نے صحت والی لمبی زندگی عطا فرمائے اللہ انہاں دیاں تمام پریشانیاں دور فرما دے آؤ ذرا توجہ فرمانا رب دا قرآن بولیا فرمایا وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ فرماندن سب تو پہلے تے نمبر میرا ہے عبادت میری ہوئے گی وَعْبُدُ اللَّهَ خالص میری عبادت ہوئے گی سجدہ مینو ہوئے گا کسے ہور نو سجدہ ہوئے گا نہیں سوائے میرے اللہ فرماندن عبادت میری ہوئے گی سجدہ مینو ہوئے گا رکوع مینو ہوئے گا عبادت تو بعد دوسرا نمبر اللہ دی ذات نے کی لگایا ہے اللہ اکبر فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا فرمایا والدین تے احسان کرنا ہوئے گا والدین دا خیال کرنا ہوئے گا والدین دی عزت کرنی ہوئے گی والدین دا احترام کرنا ہوئے گا اللہ اپنی عبادت دے نال والدین نو کیوں رکھے آئی آخر وجہ کی ہے فرمایا وجہ ہے اگر میری عبادت نہ کرو گے تباہ ہو جاؤ گے مینوں سجدہ نہ کرو گے برباد ہو جاؤ گے مینوں سر نہ جھکاؤ گے ذلیل و رسوا ہو جاؤ گے ایویں ماں باپ دی خدمت نہ کرو گے ماں باپ دی عزت نہ کرو گے تباہ و برباد ہو جاؤ گے اللہ اکبر او میرے بھائیو ماں باپ بڑی بڑی نعمت ہے ماں باپ بڑی بڑی دولت ہے اگر میری گل تے تھانوں یقین نہ آوے بھائی سفیان والا صاحب نو پوچھ کے دیکھ لو جنہ دی اماں جان ٹر گئی ہے تے دعا کرو اللہ پاک والا صاحب دی والدہ دی قبر نو جنت دا باغ بنا دے وے اللہ اکبر او ماں باپ بڑی بڑی نعمت ہے ماں باپ بڑا بڑا سرمایہ ہے ماں باپ بڑی بڑی دولت ہے اللہ اکبر انہاں بچیاں نو پوچھ کے دیکھ لو مینوں کتھے گل یاد آئی اج جدوں 15 شبان نو ہونے ماشاءاللہ 11 رمضان جا رہی ہے اس 15 شبان نو پچھلے مہینے چھٹیاں ہوئیاں درس دے وچوں میریاں بیٹیاں بھی گھر پہنچیاں ایک گل سنائی ہے پیروں دے وچوں زمین نکل گئی ہے اللہ اکبر کہن لگی ابو جان سانو جدوں چھٹی ہوئی ہے ساریاں بچیاں خوشی نال کیونکہ بچیاں نو چھٹی دی خوشی تا بڑی ہوندی ہے نا خوشی دے نال تیاریاں کر رہی ہیں کوئی جُتی صاف کر رہی ہے کوئی کپڑے بدل
لا رہی ہے کوئی اپنے کپڑے اس طرح چھاپراں چ پا رہی ہے اپنی تیاریاں کردیاں پیاں ایک بیٹی نو ویکھیا ایک بچی نو ویکھیا نکر چ لگ کے تے زارو قطار روئی جا رہی نکر چ لگ کے زارو قطار روئی جا رہی ہے آخر اندیاں کلاس فیلو جوان نال جو پڑھن والیاں او بھی قریب آ کے بہ گئیاں سوال جواب کرنے لگ پیاں او پیاری بیٹی او ساڈی سہیلی او ساڈی کلاس فیلو سانو تے بڑی خوشی ہو رہی ہے اسی اپنے اپنے گھراں دے وچ جا رہیاں ہیں اگو ابو جان دا پیار مل جائے گا اما جان دیاں محبتاں مل جان گیاں سانو تے بڑی خوشی ہو رہی ہے سانو امی اپنے گلے دے نال لگائے گی تھکاوٹاں لائے جان گیاں ابو جان ساڈے سر تے شفقت ہاتھ رکھے گا متھے تے بوسا دے گا تے ساڈیاں پریشانیاں مک جانیاں اللہ اکبر انہیں کہیو تا گل ہے تھانو تا پیار ماں دا مل جائے گا ابو جان دا مل جائے گا اس واسطے تھانو چھٹی دی بہت زیادہ خوشی ہو رہی ہے تے مینوں خوشی کیویں ہوے میں کنوں جا کے ملنا ہے محبتاں کرن والی ماں بھی ٹر گئی ہے تے پیار کرن والا ابو جان بھی ٹر گیا ہے میں کنوں جا کے ملنا ہے اس واسطے مینوں گھر جاون دی کیویں خوشی ہوے خوشی تا اونوں ہوندی ہے جنوں ماں باپ دا پیار مل جاوے اللہ اکبر اینا لوگاں کول پوچھ لو ماں باپ دی قدر کیا گئے ماں باپ دیاں محبتاں کیڑیاں اللہ اکبر ایک وقت آئے گا او پیارے بھائی جان پانچ چک جیم بے دے باسیا ضلع فیصل آباد دے رہن والے اور میرے بھائیو ذرا توجہ فرمانا ایک وقت آئے گا تینوں میں ماں باپ بڑے یاد اوڑے اور تو دو اس طرح تکیے رکھ کے نہ پڑے اپنی آنکھاں تے تکیے رکھ کے روندا بیٹھا ہوئے گا تے تینوں کسی نے چپ کرانا کوئی نہیں ہے اللہ اکبر اور میرے بھائیو جدو وقت تینوں یاد آئے گا ابو جان دا کمرہ تا نظر آئے گا جدو ابو جان نظر نہ آئے ماں دا تینو او جائے نماز تے مسلح نظر آئے گا جس جائے نماز تے مسلح تے اما جان رو رو کے اولاد واسطے دعاواں کر دے آئے تیرے حق وچ ہاتھ پھیلان دی ادھی رات نو اللہ اکبر او کون ادھی رات نو دعاواں کر دے کسے واسطے صرف ماں باپ کر سکدا جے اور ادھی رات کوئی بھی کسے واسطے دعا نہیں کر سکتا اگر کردہ تے والدین کر دین اللہ اکبر جدو تینو دعاواں یاد آن گیاں تے دعاواں تینو ماں باپ دی اودو یاد آنیاں جدو یاراں لو پریشانیاں آ گئیاں جدو رشتہ داراں لو پریشانیاں آ گئیاں جدو دوستاں لو پریشانیاں آ گئیاں جدو برادری لو پریشانیاں آ گئیاں اودو تینو پھر ماں باپ دیاں دعاواں بڑیاں یاد آن گئیاں اللہ اکبر کاش آج میری اماں زندہ ہویا کاش کہ میرا باپ زندہ ہویا آج مینوں دعاواں تا دیویا میرے بھائیو ذرا توجہ فرمانا اس وقت تو پہلے اس نعمت چھن جان تو پہلے اس نعمت دنیا تو چلے جان تو پہلے اس نعمت دی قدر کرو ماں باپ دی قدر کرو اللہ اکبر تے کہنے والا بڑے الفاظ پیارے بول گیا اوے چلے جدوں چواں پاسوں چلے جدوں چواں پاسوں غم دی ہوا اس ویلے کم آؤندی ماں دی دعا اوے چلے جدوں چواں پاسوں چلے جدوں چواں پاسوں غم دی ہوا اس ویلے کم آؤندی ماں دی دعا اوے کرنی اویس کیتی او ماں دی نوکری اوے کرنی اویس کیتی او ماں دی نوکری سلام مصطفیٰ نے انعام بھیجیا آئے جے ماں باپ دے قدر کرن والے آدھا شان اللہ اکبر پیارے آقا بیٹھے آن
किथे बैठे आन बैतुल्ला दे विच बैठे आन अल्लाह मम्मी दुआ मुसाफिर परदेसी दुआ पे करना गा अल्लाह सोने जितने लोग भी अल्लाह दे घर दे अंदर बैठे हैं उदों तक इन्हों मौत ना देवी जदों तक मक्के मदीने दे हाज़री नसीब ना हो जाए अल्लाह सब नूं ज़ियारत नसीब फरमा देवे प्यारे आका बैठे हैं जरा तवज्जो फरमाना माशाअल्लाह साढ़े बड़े प्यारे भाई औरंगजेब वाला सा माशाअल्लाह तशरीफ फरमान अल्लाह इहो जी हस्तियां दा आना मुबारक फरमावे और माशाअल्लाह इन्हां तो इलावा भी बहुत माशाअल्लाह बहुत बड़े इस थोड़े ज़िले दी हस्तियाँ ये तो फेरा मार के चले गए मैंने सब पता लगे है खबर मिली है नदीम आसिफ सिंधु साहब माशाअल्लाह तशरीफ ले आए इसी तरह डॉक्टर नसार अहमद जट साहब और चौधरी औरंगजेब वाला साहब माशाअल्लाह तशरीफ फरमान अल्लाह पाक सब दा आना मुबारक फरमावे आओ जरा तवज्जो फरमाते चले जाना प्यारे आका तशरीफ फरमान बैतुल्ला दे विच बैठे आन बैतुल्ला दे विच बैठे आन ते सोने नबी ने फरमाया ओ मेरे सहाबाए कराम एक गल सुन लो गौर दे नाल ओ पंज चक दे बासियो पंज चक जींबे दे बासियो जिले फैसलाबाद दे रहने वालों मेरे यारो तुसीं भी तवज्जो दे नाल सुन लो प्यारे आका बैठे आन गिरदो निवास आबा बैठे आन कैसा प्यारा समा होएगा कैसा अजीम समा होएगा सोने नबी दरमियान च बैठे होणगे ते गिरदो निवास आबा बैठे होणगे अल्लाह अकबर प्यारे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ओ मेरे सहाबाए कराम एक वक्त आएगा एक टाइम आएगा इस मक्के के अंदर एक नौजवान आएगा यमन इलाके चो चल के आएगा यमनी नौजवान होएगा यमन इलाके का रहने वाला होएगा अवैस करनियों का नाम होएगा वैसे तो अवैस ते करनियों दे कबीले की शाख है असल बड़ा कबीला मुराद है मुराद कबीले दे विचों के शाख करन निकलती है उस करन कबीले दे विचों अवैस नामी बंदा आएगा फरमाया ओ मेरे साथियों ओ मेरे सहाबियों वक़्त ज़ाया न कराया है फ़ायदे उठा लवे आए फरमाया की फ़ायदा उठाना चाहिए फरमाया ओ मेरे सहाबियों अवैस करने को दुआ करवा लवे आए क्योंकि इनकी दुआ ऐसी है अल्लाह रद्द करदा नहीं है अल्लाह अल्लाह अवैस करने दी दुआ आखिर तो मैं दसना आखिर वजह की है वो दुआ रद्द होंदी क्यों फौरी कबूल हो जाती है रद्द होंदी नहीं क्या वजह वो मैं आखिर ते वजह दसांगा इंशाअल्लाह और मेरे भाइयों जरा तवज्जो फरमाते चले जाना ये जो तारफ करवाया सहाबा बड़े खुश हो गए हर सहाबी दी चाहत है केड़ा टाइम आएगा अल्लाह अवैस करने ना मुलाकात करवाएगा हर साल हज दे मौके ते मुख्तलिफ इलाकों में काफले होंदे आन ते यमन विच वे काफला हुंदा गा हज़रत उमर रज़ी अल्लाह तआला नु पुछदे होंदे आन ओ यमनियो तो अड्डे विच अवैस आया कि कोई नहीं अगो जवाब मिलता कोई नहीं वक़्त चलता गया ओ वक़्त आया कि सोने नबी अल्लाह को चले गए अल्लाह ने अपने कोल प्यारे नबी को बुला लिया अल्लाह अकबर ओ वक़्त आया कि सैयदना सिद्दीक़ अकबर रज़ी अल्लाह तआला अन्हु दे दौरे खिलाफत आई है ये भी अपना 2 साल दा अरसा मुकम्मल करके अल्लाह नु जा मिले अल्लाह अकबर ओ मेरे भाइयों नहीं राणा दुनिया ते बड़े बड़े हस्तियां दुनिया तो चलियां गईयां राणा असी भी नहीं है और रे रुख जिंदगी दा मान कादा भाई यासीन साहब वाले शेर याद आ गए अरे रुख जिंदगी दा मान कादा आरी मौत वाली ना छोड़ जांदे और जदों फुल कुरमा के झाड़े जांदे
اے بلبل وی محبتاں توڑ جاندے او یار اسماعیل اے مطلبی سب دنیا بار پوے تے منہ مروڑ جاندے او کوئی اج ٹریا کوئی کل جاوے اتے واریاں لگیاں کوئی اج ٹریا کوئی کل جاوے کوئی آج ٹریا کوئی کل جاوے ایتے کوئی جا رہا ہے کوئی آ رہا ہے ایک وقت آئے گا میرا تے تیرا نمبر لگ جانا ہے خیر صدیق اکبر بھی دنیا تو چلے گئے رضی اللہ تعالیٰ عنہ فاروق اعظم دا دور آ گیا ایتے پہلے بھی ہر سال پوچھ دے ہوندے آن یمنیاں کولو ہن تے انہاں دے دور خلافت آ گئی ہے امیر المومنین بن گئے آن ہر سال جدو حج دے موقع تے قافلے ہوندے آن پھر آپ جا کے سبحان اللہ انہاں دے خیمیاں وچ جا کے اوے حکمران بھی ہووے تے ایو جا ہووے بادشاہ بھی ہووے تے ایو جا ہووے اپنی رعایا دا اتنا خیال کرن والے سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ اج کل تے بادشاہاں نوں ملنا ہی بڑا مشکل ہے اب میرے بھائیو ذرا توجہ فرمانا اے بھی تے وقت دا امیر المومنین ہے اے بھی تے وقت دا بادشاہ ہے جدو حج مکمل ہو جاندی ہے پھر آپ جا کے انہاں دے خیمیاں وچ جا کے ملدے ہوندے آن تعارف کردے ہوندے آن ملدے 23 ہجری دا عرصہ آ گیا 23 ہجری دا دور آ گیا ہے اللہ اکبر ملدے جدو یمنی خیمے دے کول آ گئے یمنیاں کول آ گئے سارے نال ملاقات کیتی ہے پھر ایو سوال کیتا جی میں ہر سال پوچھ دے ہوندے آن سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر جدو پوچھیا آکھیا او یمن علاقے دے رہن والے ہو میں نو ذرا جواب تے دے دیو تھوڑے وچ اویس کرنے آیا ہے کہ کوئی نہیں اللہ آیا کہ کوئی نہیں کہہ لگے ہاں جی آیا ہے 23 ہجری نو آیا سی 23 ہجری آیا جی اچھا باقیاں کسے دا نہیں پوچھیا دے اویس دا نام لیا جے کیا وجہ جد وجہ پوچھی تے حضرت عمر دے آن سنے کہنا ہے پچھلی یاد تازہ ہوئے سونے نبی نے اے بات فرمائی امیر المومنین سیدنا عمر ابن خطاب یہ کوئی عام انسان ہے جس گلی وچوں گزر جاوے شیطان راہ چھڑ جاوے دنیا تے زمین تے مشورہ دے وے آسمان تو قرآن آئے یہ عام کوئی عمر اللہ جس دے بارے کافر انگریز نو لکھنا پیا ایک عمر دنیا تے ہو رہا جاندہ دنیا تو کفر دا نشان مٹ جاندہ ہر پس اسلام دا علم رہ رہا جاندہ سبحان آئندہ نام عمر ہے رضی اللہ تعالیٰ لوگ چاہت کر دے ان عمر دی ملن دی ملاقات دی عمر چاہت کر رہے ہیں اویس کرنی دے ملن دی سبحان اللہ فرمایا پوچھے فرماؤ ساتھیو تھوانو کیا خبر امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے تعارف کروایا سی اس اویس کرنی دا جندہ بارے آج میں نے خبر ملی ہے اور میرا آج دل باغو باغ ہو گیا ہے کہ جو اس پیارے نبی نے بشارت فرمائی سی آج پوری ہو رہی ہے پر او ہستی آج میں نے نظر نہیں آ رہی ہائے ہائے کتھے کہنے لگے بلا کے لے آئیے فرمایا نا تھوانو کیا خبر 22 لاکھ مربع میل دا حکمران 11 ملکہ دا حکمران عمر چل کے آپ جائے گا انہوں نہیں بلانا تسے تھے تھوانوں دے قدر دا کیا علم حضرت عمر آئے ساتھیاں نو نال لیا جڑے ساتھی باڈی گارڈ وغیرہ سر نال لیا آئے وہ جڑے کافلے والے دے اٹھ سڑنا انہاں اٹھاں دی راکھی کر رہا سی اویس کرنے آئے تو تیرا نام اویس ہے ہاں جی میرا نام ہی اویس اللہ سینے نہ لگایا پر اتنی خوشی ہوئی آدھنا زندگی جتنی میں نے خوشی نہیں ہوئی آج جتنی اویس نو مل کے ہو رہے ملے ملاقاتاں کیتیاں جو دعاواں کروائیاں آخر تک کہنے لگے
بچے نو بعد آخر تے فرمان لگے او بھائی جان تسی ہن کتھے جانا چاہندے ہو او میرے بھائی اویس ہن تسی کتھے جانا چاہندے ہو آخر میرا دل کردا میں کوفے دے اندر جاواں اوتھے مینوں کوئی کام ہے او کام کرن تو بعد پھر میں اپنے علاقے یمن دے اندر جانا چاہنا آخر چلو میرا جیڑا کوفے دے اندر گورنر ہے جیڑا ساڈا گورنر ہے میں انہوں خط لکھ دینا تاکہ تیرا کھانا تیار کرے تیری خاطر تواضع کرے تیری خدمت کرے تیرے نہ محبت پیار کرے اویس کرنی فرما لگے اے امیر المؤمنین جی تواڈا اپنا پیار ہے تواڈیاں اپنیاں محبتاں اپنی جگہ تے اللہ اکبر لیکن اویس جرنیلاں دی تے کرنیلاں دیاں محفلاں نو پسند نہیں کردا اویس پسند کردا گئے تے ماڑے ماڑے غریب غریب لوکاں دی محفل نو پسند کردا گئے ایو وجہ ہے جدوں میں اڈے چایا میں حاجی راشد صاحب نے فرمایا کہ میں قصور تو آ رہا رات ہوتے پروگرام سے تسی ماشاءاللہ شیر پنجاب صاحب نال جاندے ہو میرے بڑے بھائی کاری یاسین بلوچ صاحب دے نال پروگراماں تے جاندے ہو تے جیڑا گڈی تو بغیر بساں تے سفر کرن والا ہوے ایو جے درویش نال بھی سفر کر سکدے ہو کہن لگا جی میں حاضر ہاں اللہ اکبر اے ہن دینی محبتاں تے دعا کرو اللہ ہر خطیب نو کوئی سونی سواری عطا فرما دے وے اللہ میرے رنگے دے طالب علم میں کوئی سواری دے دے وے تاکہ دینی سفر آسان ہو جان آؤ ذرا توجہ فرماندے چلے جانا فرمایا میں جرنیلاں کرنیلاں دیاں محفلاں نو پسند نہیں کردا شاہی کھانے مینوں پسند کوئی نہیں مینوں تو سادے کھانے پسند ہیں اللہ اکبر حضرت عمر فرماتے ہیں پھر ٹھیک ہے تیری اپنی خواہش تیری اپنی مرضی تیری اپنی چاہت اللہ اکبر اے حدیث واقعہ پڑھدا پڑھدا جدوں میں آخرت پہنچیا تے نتیجہ اے نکلیا فرمایا اویس کرنی دی دعا رد کیوں نہیں ہوندی آخر وجہ کی ہے وجہ اے ہے اے او بندہ ہے جنہیں دن بھی خدمت ماں دی کیتی ہے رات بھی ماں دی خدمت کیتی ہے دن بھی باپ دی خدمت کیتی ہے رات بھی باپ دی خدمت کیتی ہے اپنے والدین دی خدمتاں کیتیاں باپ تا پہلے ٹر گیا اما جان زندہ ہے او دو پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے کلمے دی دعوت بھی دے چھڑی ہے اللہ اکبر ہن اویس تڑپدا پیا ہے کہ سونے نبی دی زیارت کراں پیارے نبی دی ملاقات کراں تڑے پیارے نبی دی زیارت واسطے اللہ اکبر لیکن دماغ ضعیف ہے نالے بیمار ہے نالے وڈیری ہے اللہ اکبر چھڈن نو دل نہیں کردا ادھروں پیارے نبی نو پتہ چلیا کہ میری محبت دے اندر میرا یار اویس تڑپدا پیا ہے تے وس نہیں چلدا پیا کیونکہ ماں نو چھڈ بھی سکدا نہیں ہے میرے نبی نے پیغام بھیجیا فرمایا پیغام دے دیو میرے ساتھیو اویس کرنی نو جا کے پیغام دے دیو فرمایا کی پیغام دے دیئے فرمایا پہلے تا میرا سلام کہہ دیو پتہ چلیا جڑا ماں باپ دا فرما بردار ہے انہوں سونا نبی سلام پیش کردہ ہے سبحان فرمایا پہلے نمبر تے میرا سلام انہوں پیش کر دیو میرا سلام پیش کرنے تو بعد فرمایا انہوں کہہ دیو پریشان نہ ہوئے میرے لئے نہ آوے کوئی بات نہیں ہے اللہ اکبر فرمایا ماں دی خدمت کرے کیونکہ ماں دی دیکھ بھال کرانا والا اور کوئی نہیں وہ ضعیف عورت ہے اما جان ہے انہیں قدمہ دیٹھ جنت ہے ماں دی خدمت کرے تے پریشان نہ ہوئے میں اویس کرنے نہ وعدہ کرنا گا حوض کوثر تے میں اویس کرنے دا انتظار کرانگا حوض کوثر تے میں اویس کرنے دا انتظار کرانگا اور جنہ ماں باپ نے خدمتاں کیتیاں شانہ پا گئے مقام پا گئے اس واسطے پھر میں کیا وہ چلے جدو چواں پاسوں غم دی ہوا
اس ویلے کام آؤندی ماں دی دعا اوے کرنی اویس کیتی ماں دی نوکری سلام مصطفیٰ نے انعام بھیجیا چلے جدو چواں پاسوں چلے جدو چواں پاسوں او غم دی ہوا اس ویلے کم آؤندی ماں دی دعا اے جملہ اس نظم دا سنن دے قابل ہے لیکن سننا تاں ہے جے ہاتھ چوک کے ایک باری سینے دا زور لا کے گج وج کے سبحان اللہ دی آواز چا دے میں سچ کہندے ماواں جدوں سچ کہندے ماواں جدوں مر جاندیاں اوے سچ کہندے ماواں جدوں مر جاندیاں کوئی کہندا نے پت گھر چھیتی چھیتیاں چلے جدوں چواں پاسوں چلے جدوں چواں پاسوں غم دی ہوا اس ویلے کم آؤندی ماں دی دعا اس واسطے رب دا قرآن بولیا اللہ اکبر فرمایا وَكَذَا ربک اللہ تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا فرمایا ماں باپ دے احسان کرنا ہوئے گا ماں باپ دیا خدمتاں کرنیاں ہون گیا لیکن اج حال اللہ اکبر یاراں دا خیال کردا ہے ماں باپ دا خیال نہیں کردا بیوی دا خیال کردا ہے کرنا چاہیے اسی نہیں آدھے نہیں کرنا چاہیے بیوی دا خیال کردا ہے پر ماں دا خیال نہیں کردا ہاں جی میں بیوی دا خیال کرنا ہے او میں ماں دا بھی خیال کر او میں باپ دا بھی خیال کر جی میں یاراں نو ٹائم دینا ہے او میں ماں باپ نو بھی ٹائم دے اللہ اکبر حالات بدل گئے کچھ دور ایسے آن کہ اویس کرنے جیسے اللہ اکبر ماں باپ دی خدمتاں کر کے شانہ پا گئے آج او وقت آ گیا ہے ماں باپ دی گستاخیاں کر کے دنیا بھی برباد پہ کر دیں نوجوان اور آخرت بھی برباد ہو جائے گی میں ملتان دے علاقے دے اندر گیا ہائی صاحب گل سنن والی ہے میں ملتان دے علاقے دے اندر گیا ایک جگہ تو گزر ہویا ویکھیا تے ایک نوجوان شکل سونی ہے قد کاٹ بھی سونا ہے لیکن اس طرح بھوک رہا ہے جویں کتا بھوکدا ہے استغفر اللہ یہ گل بھائیو کرنی آسان ہے سننی آسان ہے معاملہ بڑا مشکل ہے یا اللہ میں 100 بار تیرے کو معافیاں مانگنا ایو جا وقت کسی طرح او ٹائم مکمل ہو گیا کر سا فرما رہے ہیں یا رب لک الحمد کما ینبغی لجلال وجهک وعظیم سلطانک اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم ارحم على حالنا ولا تنصر إلى سوء أعمالنا اللهم إنا رحمتك نرجو فلا تكلنا إلى أنفسنا طرفة عين أصلح لنا شأننا كله لا إله إلا أنت درد دل نہ دعا کرو کیونکہ افطار تو پہلے قبولیت دا ٹائم ہے
دعا کرو اللہ پاک جتنے مسلمان بیمار سب نو اللہ شفا عطا فرما اللہ سونے جتنے مسلمان پریشان سب دیاں پریشانیاں دور فرما اللہ سونے جتنے مسلمان مقروض ہیں اپنی رحمت نال انہاں دے قرضے دور فرما یا اللہ سونے جنہ کو اولاد نہیں ہے انہاں نو نیک صالح اولاد عطا فرما اللہ سونے جنہ کو اولاد ہے اس اولاد نو اپنے ماں باپ دا فرما بردار بنا یا اللہ سونے جتنے بھی چھوٹے بڑے دنیا تو چلے گئے فوت ہو گئے قبراں دے مہمان بن گئے اللہ سونے انہاں دیاں قبراں نو جنت دے باغ بنا اللہ سونے انہاں دیاں قبراں نو نور نال منور فرما اللہ سونے انہاں دیاں قبراں نو تا حد نگاہ وسیع فرما قاری آصف صاحب جو کہ خطیب مسجد ہاضا اور ساڈے بڑے پیارے بھائی سفیان والا صاحب اللہ پاک انہاں دونوں نوجواناں دیاں والدہ دنیا تو تشریف لے گئیاں اللہ سونیا انہاں دیاں قبراں نو جنت دے باغ بنا دے یا اللہ سونے جتنے بھی ساڑے چھوٹے بڑے دنیا تو چلے گئے فوت ہو گئے قبرہ دے مہمان بن گئے اللہ سونے سب دیاں قبرہ نو جنت دے باغ بنا نور نال منور فرما اللہ سونے ساڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ سونے سے بہت زیادہ گنہگار بہت زیادہ خطا کار پر اللہ سونے تیری رحمت دے طلبگار اپنے رحمت دے نال ساڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ سونے جنہ بھائیاں نے آج دی افطاری کروائی ہے جنہ نے جتنا بھی حصہ ملایا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما ساڑے واسطے ذریعہ نجات بنا یا اللہ سونے جی میں آج دیتے ہیں کٹھے بیٹھے ہیں کل قیامت والے دن جنت دے اندر بھی اسی طرح کٹھیاں فرما یا اللہ سونے قیامت والے دن سونے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے شفاعت نصیب فرمائی اللہ سونے قیامت والے دن سونے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے ہاتھاں وچوں حوض کوثر دا پانی نصیب فرمائی اللہ سونے ساڈے روزے اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما رات دا قیام اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما اللہ سونے سحریاں افطاریاں کروانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما اللهم انصر الاسلام والمسلمين اللهم اعز الاسلام والمسلمين وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وصحابه اجمعين برحمتك يا ارحم الراحمين.